تے صبح صبح the time آ، لوٹا لبھ کے لیاؤنی آں، تے ہنیرا ہیگا تے مینوں بڑا بارش ہوندی آ۔ تالا کھولن والا ای آ جی، پچھوں میں تالا کھولاں۔ لو جی، اج سونا وا تے اج جیہڑی آ ٹینشن بن گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے شروع تے ساڈے کمرے چ لیپی جیہڑی اے نا شروع ہو گئی اے۔ اج تہانوں دکھانے آں۔ کمرے دی لیپی تاں ہو گئی اے، لیکن جیہڑا تھلے والا حصہ اے نا، اوہدی لیپی شروع ہو گئی اے۔ میں کہہ رہیا کلر کنا پیارا لگ رہیا مٹی دا، سبحان اللہ، سبحان اللہ۔ الحمدللہ جیہڑا کمرہ اے اوہدا تلا فائنل ہو گیا، بس تھوڑا جیہا اگلا حصہ رہ گیا تے شام دی چائے the time ہو گیا۔ ہن سارے چائے پی رہے آں اسیں۔ نیچے والا حصہ جیہڑا نا چاچو نے لپ لیا وا تے لپ کے نا اس توں بعد دوسرا جیہڑا لیول آ صحیح کرن ڈئے، چپل اتار کے تھوڑا تھوڑا پانی لا کے نا تے اوہ تے گرمالے دے نال پھیرن ڈئے، صاف کرن ڈئے تاکہ صفائی سوہنی آوے۔ دیکھو ماشاءاللہ کنا سوہنی صفائی ہو رہی اے۔ توڑی مٹی دا گارا ختم ہو گیا پہلے والا، تے ہن اسیں نواں تیار کرن لگے آں، کیونکہ اسیں چھت وی لپنی اے کمرے دی، اور کمرے دی اگلی سائیڈ وی لپنی اے، تے اور صحن دے وچ وی مٹی اسیں لانی اے۔ پے جاؤ، چھٹے پے جاؤ ایہدے۔ لو جی، ہن توڑی سٹی جا رہی اتے تے مٹی سٹاں گے، نال نال ای توڑی سٹاں گے اسیں۔ تے ماشاءاللہ جیہڑا کم اے نا، اینا خوبصورت نے کیتا وا۔ ہن تسیں دسنا کمنٹ کر کے تہانوں ایہہ صفائی کداں دی لگ رہی اے اور کی محسوس ہو رہیا وا۔ ایہہ مٹی نال، ہتھ نال لپائی کیتی ہوئی اے یا فیر ایہہ پلستر کیتی ہوئی اے، یعنی کہ سیمنٹ دی لگ رہی اے تہانوں کہ مٹی دی لگ رہی اے؟ واقعی جنی دیکھو صفائی اے نا، اس توں لگ رہیا جیویں پلستر۔ الحمدللہ ساڈی توڑی مٹی دا دور اک واری فیر تیار ہو گیا اے۔ تے ہن اسیں پانی چھڈ دتا، پانی وی پچھے سٹیا، تھوڑا اگے کر کے سٹنا اے ایتھے۔ ایہہ انشاءاللہ تعالیٰ دو کو واری پانی پاواں گے تے سویرے فیر پانی پاواں گے تے انشاءاللہ تعالیٰ سوہنا لگے۔ اج سونا وا تے اج جیہڑی آ ٹینشن بن گئی۔ کل جے ستے سیگے کمرے چ تے اج اوہ لپیا ہویا وا تے 2 دن اسیں اندر نئیں سو سکدے کمرے چ۔ تے باہر جیہڑی اے نری تریل آ تے باہر سو نئیں سکدے۔ ہن کوئی نا پاکستانی کوئی سکیم کرنی پینی اے تے فیر ای انتظام کردے آں کچھ۔ کوئی ٹینشن نئیں، پاکستانی جگاڑ دے وچ ماہر نیں۔ ماشاءاللہ سورج کنا ای خوبصورت لگ رہیا، غروب ہو رہیا سورج۔ اور شام جیہڑی اے، ایہہ ہو گئی اے تے سانوں اجے تک آئیڈیا نئیں آیا کہ اسیں رات کداں گزارنی۔ الحمدللہ اسیں باہر اک ضروری کم گئے سی تے سانوں آؤندیاں آؤندیاں رات ہو گئی اے، عشاء the time ہو گیا اے۔ تے جیہڑا اسیں آئیڈیا یا جگاڑ لایا، ہن میں سوچ رہیا کہ آہ ساڈے کول اک پئی اے گرین کلر دی چادر، شیٹ، جیہڑی گرمیاں چ لوک پاندے گھراں توں باہر۔ میں سوچ رہیا بئی اک دروازے دی پرلی سائیڈ تے ایہنوں تھوڑا جیہا ہینگ کر دئیے تے ایس سائیڈ تے ایہہ چارپائی کھڑی کر دئیے تے اتے ایہنوں پا دیاں گے تے تھلے اسیں چارپائی پا لواں گے تے فیر اوہدے اتے مچھردانی لا کے سوں جاواں گے۔ جیہڑی نا تیل نال، تریل نال خراب ہو جاندی، بخار، نزلہ، زکام ایداں دی، کیونکہ طبیعت پہلے وی میری وی خراب اے تھوڑی بہت، کھانسی، نزلہ، تے بیگم دی وی ایسے طرح طبیعت اے۔ تے اسیں ایہہ جگاڑ لایا اے تے انشاءاللہ تعالیٰ ایہنوں ہن بنانے آں تے فیر اگے دیکھنے آں کداں دا بندا۔ اونی دیر تک اسیں کھانا کھا لئیے۔ ہاں جی بیگم صاحبہ، کھانا پے گیا؟ ہاں، نئیں، پان لگی۔ پان لگی ایں؟ چل میں تاں کہنا پہلے چارپائی خالی کر لئیے آپاں۔ چلو کھانا کھا لئیے، ٹھنڈا ہویا۔ کھا لئیے، ٹھنڈا ہو گیا۔ چلو شاباش، جلدی کر۔ بیگم صاحب کچھ لبھنا چاہندی تے کہندی ماڑی جیہی لائٹ لے کے آیا جے۔ بیگم صاحبہ۔ ہاں جی۔ ایہہ جیہڑے پنکھا میں تاں تھلے رکھ دئیے، چارپائی چک کے آپاں بلب دے کول لے کے چلیے، اوتھے بہہ کے کھانا کھانے آں، ہیں۔ پنکھا چک لینے آں ایتھے، ایہنوں رکھ۔ اک پنکھا سی نا جو ساڈا سڑ گیا ہویا تے اک صحیح آ، جیہڑا صحیح اسیں اوہ ایتھے کمرے دے وچ الحمدللہ لاواں گے۔ اس دیکھیں سالن تاں نئیں ڈلدا۔ چلو۔ الحمدللہ، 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 سالن نے روٹی پھڑا دتی۔ چلو جی، ہن روٹی کھانے آں، باقی گلاں بعد چ، ہیں۔ ٹھیک۔ جی، پانی لا لا۔ جی، الحمدللہ، کھانا شانا کھا کے فری ہو گئے آں اسیں۔ ہن اسیں اپنا تمبو لان لگے آں۔ سامان ایتھے پیا، بیگم چک کے ایدھر رکھ رہی اے، تے فیر ایہہ چارپائی کھڑی کراں گے۔ اودھروں اسیں جیہڑا تمبو اے، اوہ دروازے نال اٹیچ کر دیاں گے، ایدھروں چارپائی کھڑی کر کے اٹیچ کر دیاں گے، تے تھلے ساڈی چارپائی آ جائے گی۔ فیر اسیں تریل توں بچ جاواں گے، بیماری توں بچ جاواں گے۔ ایہہ گرین چادر اسیں اتے وچھاواں گے انج انج کر کے۔ ایہہ ساڈے کول بڑی دیر دی پئی سی۔ ایہہ ڈبل ای صحیح اے۔ چلو، ڈبل آندا تاں ڈبل کر دو۔ تھوڑی ہور کر لو۔ ایہہ جی ہیگے ساڈے پاکستانی جگاڑ۔ باقی لو جی، بسترا جیہڑا میں نا وچھا دتا وا۔ ایدی ہن چارپائی دوناں سائیڈاں توں پھڑ کے تے اوہدے نیچے کر داں گے تمبو دے۔ لو جی، الحمدللہ چادر جیہڑی پاکستانی جیہڑا جگاڑ آ نا، اوہ لا لیا وا۔ تے ہن میں نال رضائی رکھدی آں، نال تہانوں اندر دکھانی کداں اسیں وی جگاڑ لایا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، چارپائی بسترا وچھیا ہویا۔ دروازے نال چادر نوں اٹیچ کیتا، ایدھروں اسیں ایہہ چارپائی کھڑی کر کے تے وچ اسیں ہن سوں جاواں گے۔ بیگم صاحب ہن پا رہی اے پرانی دے وچ رضائی۔ ایدھروں تہانوں صحیح نظر آئے گا۔ جی۔ تے سامنے بلب چل رہیا سی تے روشنی پیندی سی، اس واسطے تھوڑا جیہا چادر جیہڑی نا ایداں کرتی تاکہ نا تھوڑا جیہا ہنیرا جیہا ہو جائے گا۔ ہنیرا جیہا ہو جائے گا۔ ہاں جی، نیند سوہنی آؤگی۔ کمرا گلا وا، جلدی خشک ہو جاوے تے اس توں بعد جیہڑا نا اسیں اندر سوواں گے، اون تیکر جیہڑا نا گزارا کر لاں گے۔ اللہ مددگار۔ اللہ مددگار، کوئی بات نہیں۔ تکیے چک لو۔ تکیے؟ ایہدا چھاڑ وی پانے والا وا۔ چھاڑ۔ الٹ پلٹ سامان دی وجہ توں نا۔ ساڈا ہن چائے دا موڈ بن گیا تے بیگم صاحبہ جیہڑی اوہ کچھ لبھن لگی۔ کی ہن ایہہ دیکھنا بیگم؟ لبھنا کی آ؟ دیگچی؟ دیکھ، ایس کسے بورے دے وچ ہونی وچاری۔ چل، ایہنوں پانی مار لا تے ایہدے چ چاہ بنا لا۔ چاہ توں پہلے آپاں دوائی کھا لواں گے، ہیں، تے اس توں بعد چائے پی لواں گے۔ بیگم صاحبہ ہن برتن دھون لگی اے، برتن دھو کے چاہ، اوہ تاں دھوتا ہویا سی، دھو کیوں رہی؟ فیر وی مٹی وغیرہ۔ اچھا، مٹی واسطے دھو رہی، میں تاں کہیا صابن سوبن مار کے۔ ہوا چل رہی اے تے رات the time اے، ایتھے اسیں اگ نہیں بالدے کیونکہ ساڈا سارا آہ سامان پیا وا تے کوئی مسئلہ نہ بن جائے۔ سلنڈر وچ دیکھنے آں گیس ہے کہ نہیں ہے۔ لگدا ہے تھوڑی بہت، کوئی نہیں، چائے بن جائے گی ایہدے تے۔ چشمے بدور۔ جی۔ سلنڈر چ گیس ہیگی تھوڑی بہت، اوہدے تے چاہ رکھ لے۔ لگدا اے بیگم اپنا گیس ہی ختم ہو رہیا، تھوڑا تھوڑا چل رہیا۔ اللہ وارث اے۔ اللہ وارث اے۔ مقدس، مقدس۔ اذاناں ہو گئیاں۔ تے صبح صبح the time آ، پتہ؟ لوٹا ایتھے، لوٹے نوں کی کرنا ہن؟ ہن کو واش روم جانا؟ ہاں، لوٹا لبھ کے لیانی اے، تے ہنیرا ہیگا تے مینوں بڑا باہر لیا ہولا۔ Wash room? ہاں جی۔ چھیتی لیا چک کے، اوتھے کدی پیا ہونا، اوہ اوتھے مستری نے رکھیا ہونا۔ چھیتی آ، چھیتی۔ لو جی، صبح صبح دے ٹائم واش روم جان لگے آں، کیونکہ ساڈا واش روم تسیں ایہہ دیکھ رہے او، ایتھے اسیں چھڈ دتا بنا کے۔ انشاءاللہ تعالیٰ اگر رب نوں منظور ہویا تاں ایہہ کمپلیٹ ہو جائے گا۔ فیر فی الحال پریشانی تاں ہیگی، صبح صبح ہنیرے چ اٹھ کے فصلاں چ جانا پیندا۔ میں تاں چلو مسجد چلے جانا، لیکن لیڈیز واسطے پرابلم اے۔ لبھیا لوٹا؟ ہاں، چل ایہنوں پانی نال بھر لے۔ تالا کھولن والا ای اے جی، پچھوں میں تالا کھولاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لوٹا تیرا گر جانا تھلے۔ تالا لا لواں۔ چل ٹر۔ اجے تک تاں ساری عوام ستی ہوئی۔ چل چھیتی چھیتی واپس آ جاواں گے آپاں۔ چلو جی، لو جی، ساڈی آہ جھگی اے۔ بیگم صاحب، آ جا بوہا بھونک کے، دروازہ بند کر دے، کنڈی لا دے۔ اج آؤندیاں آؤندیاں سانوں جیہڑا نا فصلاں چوں جنگل پانی کردیاں کردیاں سانوں دن چڑھ گیا۔ اسیں ایس جھگے چ ستے سی، کافی پئی اے، لیکن میرا خیال اے ایہہ تاں خشک ہیگی۔ آہ ساری تریل اتوں سلپ ہو کے نا پھسل کے ایہہ آ گئی ساری، ایہہ ایتھوں گلی اے ساری ایہہ چادر تمبو۔ بیگم صاحب لوٹا رکھدی پھردی اے۔ لوٹا رکھ کے تے کیہڑے کم شروع ہو گئی؟ لے جی، ایہہ کی کی بنایا؟ بیڈ۔ اچھا، ایہہ بیڈ اے۔ تے آہ ٹکیاں؟ ایہدے تھلے ٹکیاں رکھیاں سیگیاں تے اوہ علیحدہ ہو گئیاں۔ بیگم، ایہہ شاپر نوں کی کرنا؟ ایہہ کچرا کچرا اکٹھا کردی پھردی؟ اڑے گٹے سٹے آ نا، تے کچھ ٹکڑے تے بوتلاں جیہڑیاں وا۔ میں کہیا کباڑ والا آندا، اوہنوں ویچ دینا۔ چلو کباڑ والا ویچ دے، ایہہ وی گڈ ہو گیا۔ ایہہ بوتل، دو بوتلاں نا رکھ لے، کدی ضرورت پے جاندی اے۔ شاپر شوپر جیہڑے اگ بالن۔ ساڈی جھگی، اسیں راتی ایتھے ستے سی۔ تے آہ پیٹیاں تے وی دیکھو، آہ کتنی تریل اے، بہت تریل پیندی اے۔ شکر اسیں ایہہ بنا لیا سی، نہیں تاں بیمار ہو جانا سی۔ جی الحمدللہ بیگم صاحب ادھر برتن دھو کے ناشتے دی تیاری کر رہے تے میں ادھر پانی پا لیا۔ تے ہن میں پیپ جیہڑا اندر کھچ کے دے لواں تاکہ ایہہ جیہڑی ہے نا برتن جیہڑے نیں دھوتے جان۔ بیگم صاحبہ دھو رہے۔ آٹا گنھنا شروع کر دتا۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔